آلہ واصحابہ وازواجہ وذریاتہ وبناتہ وأهل بيته الذين فازوا إلى يوم الدين والجزاء. أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فأنذر. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سارے بھائی بزرگ اچھی آواز نال ترے واری پہلا کلمہ شریف پڑھیے لا الہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. بعد حمد و ثنا دے انتہائی معزز تے بے حد محترم اس مقام تے موجود پیارے بزرگوں اور نوجوان بھائیوں، آج نا اے عظیم الشان پروگرام جس واسطے یقیناً آپ اپنی مصروفیات وچوں وقت نکال کے تے تشریف لے آئے ہو، اور انتہائی یا کافی سردی دے موسم وچ آپ نے اپنا وقت اس محفل کریمہ نی نظر کیتا وے. دعا ہے کہ اللہ وحدہ لا شریک لہ صدقہ اپنے پیارے محبوب کریم سب آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم تے پنجتن پاک نے صدقے نال آپ دا تشریف لیانا اپنی بارگاہ وچ قبول فرمائے، میری حاضری بھی اپنی بارگاہ وچ منظور فرمائے. اج نے آپ تک پہنچن واسطے کافی مشکلات، چونکہ فون بھی بند اور رستے دے وچ کل بھائی غلام مصطفیٰ صاحب نے ایک میسج کیتا، اس نے ذریعے آپ دے اس ڈیرے تک بھائی سکندر صاحب محترم جڑے چودھری صاحب انہوں دا نام لکھے ہوئے اس حوالے نال. ویسے یہ ہو سکتا ہے کہ اج چونکہ موبائل تا بند ہے میں نہ آواں، بہانہ بھی ہے بھائی چلو جی فون بند ہے تو بس میں نہیں پہنچ سکیا. لیکن میں ایک بات عرض کرنا کہ میں آپ دے کول اس نیت نال حاضر ہویا، بہانے بہت ہو سکتے ہیں، اللہ اس ارادے تے نیت نال کہ ہو سکدا اے جڑی محفل ہے اے میرے واسطے بھی تے جتنے بھائی اس دے اندر آون کل قیامت والے دیہاڑے بخشش دا ذریعہ بن جائے. میرا اللہ پاک آپ سلامتی ہے تے عزت عطا فرمائے. دب کے آکھو آمین. میرے تو پہلے آپ دے علاقے دے عظیم عالم دین جناب محترم حضرت علامہ مولانا قاری عمران ندیم صاحب
سیالوی دامت برکاتہم العالیہ نے، اور میرے تو قبل حضور قبلہ فخر السادات علامہ صاحب نے، شاہ صاحب دامت برکاتہم القدسیہ نے بڑا خوبصورت بیان فرمایا۔ حاضرین غنیمت اور اللہ کریم دا انعام سمجھدے ہویاں چند گزارشات آپ نال پیش کرنیاں۔ قرآن مجید فرقان حمید دی 2 آیات بینات 29 سپارہ سورت المدثر نیاں پہلیاں 2 آیتاں آپ دے سامنے پڑھیاں۔ ضروری گزارشات پیش کر کے تے کوشش یہ ہوئی ہے کہ جلدی تو جلدی آپ واپس اپنے اپنے گھراں تک جاننی اجازت بھی دیتی جائے، لیکن نال میں اس بات دا بھی احساس ہے کہ آپ اور میں جس مقصد واسطے آئے ہیں وہ مقصد بھی فوت نہ ہوئے، اور مقصد یہ ہے کہ اسی قرآن و حدیث نی روح نال پنجتن پاک نے فضائل سنیے۔ دوسرا اعلیٰ مقصد یہ کہ سنن تو بعد عمل نہ ارادہ کریے۔ تیسری بات یہ کہ اللہ پاک کولو یہ دعا منگیے کہ اللہ کریم سانو سارے انو پنجتن پاک آل پاک دیاں طریقیاں تے عمل نیاں توفیقاں عطا فرمائے۔ چونکہ تقاریر بہت زیادہ ہوندیاں، محافل بہت زیادہ ہوندیاں، اور لوگوں دا ذوق بھی مختلف ہوندا، کوئی دوڑے مائیے، کوئی شعر شعر، کوئی اس طرح دا ترنم ہوئے، سب چیزاں اپنی اپنی جگہ سب ٹھیک ہے، کسی نال کوئی اختلاف نہیں، لیکن میرا ایک اپنا ذوق ہے کہ بندہ سر لائے تے بھاویں نہ لائے، گل او کرے جیڑی کلام خدا وچوں ہوئے یا فرمان مصطفیٰ وچوں ہوئے، کیونکہ جس دور وچوں اسی گزر رہے ہیں اس دور وچ شاید اشعار یا کسے قصائد کہانیاں یا دوڑے مائیے مد مقابل جڑے ساڑے لوگ ہیں دوسرے مکاتب فکر، کوئی لڑائی جھگڑے والی بات نہیں، لیکن اہل سنت و جماعت دا اے جلسہ ہے، اس واسطے ضروری سمجھنا کہ سانو انہوں نے جواب واسطے شیرہ تو اجتناب کر کے دوڑے امائیاں تو پرہیز کر کے سب نالو زیادہ خدا دا قرآن پڑھنا چاہی دا تے بعد اس تے مصطفیٰ دا فرمان پڑھنا چاہی۔ اگر میں ٹھیک آکھیا تا سارے دب کے آکھو سبحان اللہ، اچھا اچھا بول دے راسو تا انشاءاللہ سردی بھی ختم نہیں تا کم از کم گھٹ ضرور ویسی تے نالے ثواب دے ڈھیر لگ جان گے۔ اہل بیت دی شان اللہ کریم نے قرآن مجید اندر تے احادیث پاک دی روح نال احادیث پاک اندر کتنی سونی بیان فرمائی۔ اللہ کریم فرما دینے یا ایوہا المدثر، اچھا ہور دب کے آکھو سبحان اللہ۔ ہر بندے دا اپنا ذوق ہوندا، مینوں کو بندہ پیسے ویلا بے شک نہ دے میں خوش رہندا، سبحان اللہ نہ آکھے تو مینوں ذرا پریشانی بن جاندی۔ فائدہ تو اڈا ہی ہے تے سارے آندا ہی ہے، پیسے والے پاسوں چھٹو ڈکے ہو لیکن سبحان اللہ دب کے آکھو۔ فرمایا یا ایوہا المدثر، اللہ کریم فرمان دینے اے میرا پاک پیغمبر، اے میرا سونا رسول، یا اللہ ایک کیڑے رسول دی گل لے، فرمایا المدثر جیڑا خاص کمل پیا اوڑ داوے۔ اے علماء کرام بیٹھے ماشاءاللہ چہرے تو لگ دے پہ انہوں پتا اس گل دا کہ صرف مدثر ہوئے تا مانا عام ہوئے گا، المدثر ہوئے تا مانا خاص ہوئے گا۔
مطلب عام چادر میرے محبوب نے نہیں اوڑی. المدثر فرما کے اللہ کریم فرماندے نے چادر بھاویں عام ہی ہوئے ہن خاص اس واسطے ہو گئی جو اس چادر نو نسبت میرے مصطفیٰ نال ہو گئی. یا ایھا المدثر، اے میرا سونا خاص کمبل اوڑھن والے پیارے پیغمبر. یا اللہ جی کے گل نے فرمایا کم ذرا محبت دے نال کھڑے ہو جاؤ. کم قیمن تو بنے ہیں نا حضرت جی. اللہ فرماندے نے کم میرا سونا اٹھ ونج کھڑا ہو ونج. یا اللہ کریم جی کی حکم ہے اللہ دے پاک پیغمبر اٹھ گئے تو اللہ فرماندے نے المدثر، اے جڑا کمل مبارک اوپر اوڑیا ہویا وی اس نو ذرا چنگی طرح اپنے آپ تے سوار لے، سجا لے، چنگے طریقے نال اپنے آپ نو اس دے اندر بنا تے سوار لے. تے وقت کھڑا ہو ونج میرے اللہ میں کھڑا ہو گیا وا. ہن کے کراں فرمایا گھروں باہر نکل. یا اللہ جی نکلا تے پھر کے کراں فرمایا فانذر، باہر ونج کے لوگاں نو ڈرانا شروع فرما دے. یا میرے اللہ کریم کنہ گلہ نال ڈرانا ہے. اللہ اللہ ہون ایتا تسا پہلے بھی سن دے راندے ہو با اللہ دے پاک پیغمبر نے کمبل مبارک اوڑے آوے، پر شاید آج تائیں سانو اے نہیں پتہ لگا با اس کمبل دا رنگ کیوے، اس دا حال کیوے، اس دی حال تے چال کیوے. اس کمبل دے متعلق میرے پاک پیغمبر دی فرمان تے حدیث تے ارشاد کیوے. اللہ اس کمل دیاں شانہ دے واسطے جس ویلے اسی غور کرانگے تا پھر مسلم پاک دی حدیث اس کمل دیاں شانہ بیان کر رہی ہے. حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دیڑے انج ہویا جو اللہ دا پاک پیغمبر در انور دے اتے گھر دے اندر موجود ہے تے کمل مبارک نو اتے لے کے اللہ دا پیغمبر پاک سورے اوے. تاں اللہ کریم فرماندے نے اے میرا سونا کمبل اوڑن والا محبوب سو نہیں، ذرا اٹھ جا، کھڑا بھی ہو جا، کمبل نو سوار بھی لے. اے اما عائشہ پاک جی اے ذرا دسو اس کمبل دا حال کیوے تے کمبل اوڑن تو بعد اللہ دے پاک پیغمبر نے کیتا کیوے. تواڈے وچوں کسے بندے نوں اے پتہ ہے اس کمل دا رنگ کیڑا ہے؟ ہن تساں اے آکھو بس سانوں مولویاں دسے ہی کون، ایہی جواب ہونا نا جی. تے تساں پوچھیا کتنی واری؟ ناراض نہ ہو سونا، سردی نہ انجے ہی لسے ہوئے پے سارے. بہرحال تساں بھی کوئی نہیں پوچھیا. میں حج دے متعلق مسئلہ عرض کیتا اتھے جس مسجد وچ میں جمعہ پڑھا رہا کو 18 سالاں تو میں دسیا با جیڑا عورت عمرے یا حج تے جاندی اتھے وانج کی بھی اس واسطے بہتر مسئلہ اے وے کہ او نماز اس کمرے وچ پڑھے جیڑا اس نو ہوٹل دے وچ ملدا. اگر اس کمرے وچ نماز پڑھ سی تا اس نو زیادہ ثواب ملے گا بجائے اس دے کہ او حرم دے وچ وانج کے نماز پڑھے. تسی آپ سے بولی صاحب اس دا کہ مطلب کیوں؟ اس واسطے کہ حرم شریف دے وچ وانج کے تے او پردہ مکمل نہیں کر سکتی. دائیں بائیں جتنے بندے ہیں ہن مینوں بزرگ فرما رہے اتھے بندے نمازیاں دے اگوں پیچھوں لنگ دے راندے اے بھی ایک مسئلہ با اتھے اجازت عام نہیں. لیکن عورت دے واسطے پردہ کرنا میں فرض. ہن اگر اتھے کمرے دے وچ نماز پڑھ سی ایک دوسرا اے زبان تا تانوں سمجھ آندی بھئی میری الحمدللہ با او کمرے وچ نماز پڑھے تا زیادہ ثواب ہے. کیوں جو کمرے وچ راسی پردے دے اندر تے سارا ہی حرم دی حدود مکہ شریف وچ پہنچ گئی تا سمجھو خانہ کعبے وچ پہنچ گئی. اچھا تے جی حرم دے وچ گئی بے پردگی ہوئی تا ثواب گھٹ جائے گا. کمرے وچ نماز پڑھے گی تا ثواب زیادہ ہوئے گا. جمعہ مک گیا تے بعد میرے ایک دوست ملے حاجی صاحب وہ فرمان لگے قاری صاحب اسی تے جنی واری بڑیاں نال لے کے گئے ہیں ساری واری حرم وچ اندر اندر سانو بڑیاں دھوئی لئی پھریاں رکی پھریاں
تے بڑیاں رہنیاں ہی نہیں کمرے وچ اوہاں دیاں اتھے جانا تے سانو تا اے مسئلہ پہلو کسے مولوی نے دسیا ہی نہیں میں کہ تسا پوچھیا کدوں نے جان لگیا پہلے چاہی دے بندہ کسی اچھے عالم دین کولو اس معاملے تے جان دی سرپرستی طریقہ سکھے بہرحال میں عرضے پہ کرنا کہ آپ بھائیاں نے اس کمل نو اے تا بہت باری آیات حضور قبلہ شاہ صاحب نے کافی ساری آیات بینات پڑھیاں اپنے اشعار دے اندر انہوں دا ترجمہ بھی فرما دیتا لیکن میں سیدھا ترجمہ تو انو عرض کردہ شیران دی صورت وچ نہیں عرضے پہ کرنا بھائی کمل تا تسی سنیا پر اے کسے نو پتہ کوئی نہیں با اس کمل بنے ہویا کادے نال ہے اس دا رنگ کے ہے اللہ جناب والا آؤ غور فرماؤ اس کمل دا رنگ حضرت سیدہ طیبہ طاہرہ عائشہ تو صدیقہ پاک پیاں فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر جیڑا کمل مبارک اتے اوڑے آوے جیڑا کمل اتے فرمایا وے غدا وعلیہ مرتن ومرحل آپ فرماندیاں نے اس کمل دا رنگے من شعرن اسودا او جیڑا کمل اللہ دے پاک پیغمبر نے اپنے اتے اوڑ رکھے آوے اس دا او جیڑا بنیا ہویا وے من شعرن بالاں دے نال بنیا ہویا وے ان دے نال بنیا ہویا وے اسودا تے اس کمل دا رنگ بھی کالا نالے کالے دے اتے جناب والا کے ہویا وے جنے مرتن و مرحلن علیہ اس کمل مبارک دے اتے کجاویاں دیاں تصویراں بھی بڑیاں ہویاں نے اللہ دے پاک پیغمبر نے ان دا بنیا ہویا کالے رنگ والا اتے تصویراں چھپیاں ہویاں جس ویلے کمل انج اتے کیتا ہے تا اللہ دے پاک پیغمبر دے جسم مبارک دے اتے او کمل مبارک اتنا سونا لگے آوے جو اللہ نے اس کمل اوڑن والی ادانو اپنے قرآن دے اندر بیان فرما کے تے تاں فرمایا وے یا ایوہ المدثر او میرا پاک پیغمبر ان داتے کالے رنگ داتے سونیاں تصویراں والا کمل اوڑن والے ذرا کھڑا ہو جا اللہ میرے عزیزان گرامی قدر تھے ضرور مسئلہ عرض کرنا چاہواں گا ایک تا اے معلوم ہو گیا اس کمل مبارک دا رنگ کالا مگر نالی نال اے بھی معلوم ہو گیا او جیڑا کمل مبارک او ان دا بنیا ہویا وے اور اگلا مسئلہ اے وے بھائی سارے نالو اچھا ان کے سینو سے دینے حضرت صاحب اے سویٹر جیڑا پہلے ویلے ساڑیاں دیاں بہنا خاص کر قریشیے دے نال عام طور تے ان نسادیں جیڑے پھڈاں دے جانوراں خاص کر بھیڑ دے جسم تو بال اتر دین اسے نو ان سے دینے ہیں نا اے جیڑی ان نے اس دا کالے رنگ دا کمبل مبارک بنیا اے مسئلہ کسے بھائی کسے بزرگ ماشاءاللہ کسے نو پتہ ہوئے با اے ان دا لباس سارے اناڑو پہلے کس پایا پتہ نہیں میری گل تو تانوں پسند آوے کہ نہ آوے میں نو تسی بڑے پسند آئے بیٹھے اگر تانوں گل سمجھ آئی تا آکھو سبحان اللہ تقریر وہ ہوندی جس دے وچ کوئی شے بندے دے پلے پوے کوئی مسئلہ لبے تسی جی سردی وچ ماشاءاللہ سفر کر کے آئے ہو میں بھی ڈھیر سارا پاند کڈیا انجے آ کے تے میں ادھروں دے ادھر قصہ کہانی چھوڑ کے اٹھ جاواں میرا ضمیر اس گل تے نہیں اطمینان کردا مسئلہ او تاں جی اے وے کہ تانوں او گل سمجھ آوے جیڑی شاید تساں پہلے نہ سنی ہوئے کیونکہ تقریراں ہوندیاں علم نو ودھان واسطے نہ رولا پان واسطے نہ روپیے کمان واسطے نہ لنگر کھا کے گھر گھر جان واسطے تقریراں ہوندیاں علم ودھائیے تے بعد وچ اللہ کولو عمل دیاں توفیقاں منگی سوال یہ کیتا وے بس سارے نالوں پہلے حضرت صاحب ان دا لباس کئے پایا تے کدوں پایا
اللہ اللہ جناب والا میں عرض کرنا وا اللہ دے پاک پیغمبر کتاب دا نام ہے الحبائق فی اخبار الملائک. اس کتاب دا مصنف امام جلال الدین سیوطی او جناب والا امام سیوطی ہے جس دے واسطے دیوبند دا مولوی خود اپنی کتاب دے اندر ظفر المحصلین بے احوال المصنفین دے اندر پہ لکھدا ہے صفحہ 36 دے اتے آدھا جن امام سیوطی اوے جس نو ایک وقت دے اندر اللہ دے پاک پیغمبر دیاں 2 لاکھ حدیثاں زبانی یاد نے. اللہ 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 دا پیارا بندہ وے امام سیوطی 2 لاکھ حدیثاں زبانی یاد نے. میرے بھائیو تقریراں دے اندر اصلاح لیا کرو غور فرمایا کرو. امام سیوطی ہوئے جس نو 2 لاکھ حدیثاں زبانی یاد نے مگر دکھ نال میں عرض کر دیاں اس مقام تے رک کے سجنوں آج میرا نوجوان بھائیے آج جناب والا ادھیڑ عمر دا میرا پیارا دوستے اس نو انڈیا دے گانے پتہ نہیں کتنے زبانی یاد ہوونگے. بچیاں دیاں زباناں تے گانے بڑے آسانی دے نال آ جاندے نے. سجنا گھر دے اندر دیاں بہناں گانے گنگنا رہیاں ہوندیاں نے مگر پوچھنے آ دسنا اللہ دے پاک پیغمبر دیاں حدیثاں اس مجمع دے اندر بھی اگر آکھیا جائے بھائی کوئی بندہ کھڑا ہو کے ترتیب دے نال 10 حدیثاں میرے رسول پاک دیاں سنا دے عمل تا بعد دی گل پہلے تا 10 حدیثاں آنی ہی کوئی نہیں مگر سجنوں اس واسطے نہیں آمن گیاں جو میرے مسلک دے اندر آگیا گاون والا آگیا وجاون والا آگیا دوڑے تے مائیے سناون والا آگیا تو سامیوں سے ہوتے خوش رہے ہاتھ ہلا کے ٹر گئے پلے شے پئی کوئی نہ. اس واسطے میرے عزیزان گرامی قدر توجہ فرماؤ رسنا بھی نہیں میرے او بھائیو تے میریاں گلاں نو ذرا غور دینا سماعت بھی فرماؤ. امام سیوطی 2 لاکھ حدیثاں میرے پاک پیغمبر دیاں زبانی یاد فرمان والے انعام کے مل دے. اللہ اللہ صفحہ نمبر 37 دے اتے اسے کتاب دے اندر مولوی حنیف گنگوہی صاحب خود پیا ایک کہندا وے دیوبندیاں دا مولوی انور شاہ کشمیری 19 جلداں دے اتے کتاب لکھوے جناب والا کتاب پیا لکھ دے اس دے اندر بھی بخاری دی شرح پیا کر دے. دوسری جلد تے صفحہ 229 دے اتے پیا لکھ دے آدھا جن اے جیڑا بندہ جس نو 2 لاکھ حدیثاں میرے پاک پیغمبر دیاں یاد ہویاں اللہ دا نبی اس تو اتنا خوش ہویا جو ایک تے 2 تے 4 واری نہیں 75 واری نالوں بھی زیادہ جاگ دے ہوئے اللہ دے پاک پیغمبر نے اس نو اپنا دیدار عطا فرما چھڑیا وے. انج نہیں ہو سکتا میرے او بھائیو سارا دن جناب والا زبانہ تے گانے آمن سارا دن زبانہ دے اتے غیبتاں آمن سارا دن زبان دے اتے چغل خوریاں ہوون ساری دیار گزر جائے کدی ابے تے امے دیاں نافرمانیاں دے اندر سنگیاں دے اندر بے کے گلا کرے کدے علماء دی مخالفت دیاں گلا کرے کدے جھوٹ تے کوڑ تے مبنی سیاستاں دیاں گلا کردہ رویں ان ساریاں گلاں تو بچ جا. اللہ دی پاک پیغمبر دی حدیثاں دی طرف توجہ فرما اللہ دے قرآن دی طرف توجہ فرما. اللہ دی قسم ہے جس ویلے میرا تے تیرا اپنا وجود بھی خدا تے مصطفیٰ دے تابع ہو جاوے گا میرا تے تیرا گھر بھی خدا تے مصطفیٰ دے احکامات دے تابع ہو جاوے گا. او جوانا تیرا اٹھنا تے بمنا سونا تے جاگنا بھی سنت مصطفیٰ دے مطابق ہو جاوے گا. پھر ہووے گا کی ہر ویلے میرا رب بھی اپنی رحمت عطا فرمائے گا تے اکھاں بند کر کے کھولے گا تا سونا کا محمد مصطفیٰ بھی دیدار عطا فرمائے گا. اللہ اللہ میرے عزیزان گرامی قدر توجہ فرماؤ غور فرماؤ پہ دسنما کمال اتنا اللہ وے اللہ اللہ امام جلال الدین سیوطی پہ فرماندہ وے الحبائق تے فی اخبار الملائک دے اندر پہ فرماندہ وے اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگو تصومو فإن الملائکہ
الملائکتا قد تسومت. اللہ دے پاک پیغمبر نے صحابہ پاک نو شاد مارے ہے. صحابی میرے پاک پیغمبر دی بارگاہ دے اندر جمع ہو گئے نے. اللہ دے محبوب فرماندے نے تسومو او لوگو ان دے کپڑے استعمال فرمایا کرو. یا رسول اللہ ادی بنیاد کیویں ہوئی ہے؟ فرمایا فإن الملائکۃ قد تسومت. سارے نالوں پہلے اللہ کریم نے آسمانہ تو فرشتے بھیج کے میں مصطفیٰ دے سامنے انہاں نوں کھڑا بھی کر چھڈے نالے انہاں دا لباس پہنا کے عرشاں تو زمین اتے بھیج چھڈیا وے. معلوم ہے سارے نالوں پہلے ان دا لباس اللہ دیاں فرشتیاں نے پایا. ہن اگلی گل کدوں پایا؟ قرآن حدیث دی سمجھ تے آندی پئی نا تانوں؟ بھائی غلام مصطفیٰ صاحب ٹھیک سمجھ آندی پئی؟ پریشان تو نہ بیٹھے بھائی سکندر صاحب. الحمدللہ اللہ پاک تانوں عزت دے سارے نوں. اچھا آکھو آمین. مولوی صاحب دے پیچھے نماز پڑھیے آمین دل چکھیندی انجے مولوی صاحب دعا دا آکھے تا جتنا وٹ کے آمین آکھی اتنا جلدی اللہ قبول فرمائے. زور بات بھی نہ ہو لیندے یار جٹ بندے ہو. میں آپ زمیندار بندہ آتے ہو تو میں چادر تا لا دینا سردی تا تو انہوں باہر جڑے بیٹھے ہو زیادہ لگی پیسو. اچھا آکھو سبحان اللہ. اللہ اللہ فرمایا سارے انالوں پہلے ان دا لباس اللہ دیاں فرشتیاں نے پائے تے کدوں پائے؟ اللہ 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 دا قرآن پہ دسدا وے. فرمایا بلا ان تصبروا وتتقوا. فرمایا جس ویلے جنگ بدر پئی ہوندی ہے نا اللہ دے پاک پیغمبر دے نا صحابہ پاک بھی موجود ہیں. اللہ فرماندے نے لقد نصرکم اللہ بے بدر وانتم اذلہ. فرمایا میرا پاک پیغمبر اساں تہاڈی مدد فرمائیے نا. مختصر پیا کرنا وا جنگ بدر دے اندر جس ویلے مدد ہوئی ہے نا فرمایا بے سلاست آلاف من الملائکۃ منزلین. اللہ پاک نے اپنے محبوب دی مدد پاک واسطے 3000 فرشتیاں نو بھیجے آوے. بات اگے اللہ فرمائندا بے خمسۃ آلاف من الملائکۃ مسومین. فرمایا 3000 تو بعد اللہ پاک نے 5000 فرشتے اور بھیج چھڑے نے مسومین. اللہ دے پاک پیغمبر فرماندے نے او جتنے بھی فرشتے عرش تو زمین اتے آئے نے مسومین او سارے بشراں تے بندیاں دی صورت دے اندر بھی آئے نے. انہاں ساریاں دیاں جسماں دے اتے اللہ نے ان دے کپڑے بھی پہنا کے بھیجے آوے. انہوں دے کپڑے پا کے فرشتے آ گئے تے محبوب علیہ السلام نے فرمایا انہوں دا انج آمنا میرے خدا نو بھی پسند ہے تے میں مصطفیٰ نو بھی پسند ہے. میں تانوں بھی جنے پیا دسدا ساری امت نو محبوب علیہ السلام فرماندے تسومو امر دا صیغہ وے. فرمایا سارے نو حکم ہے میرا کہ جس جس نو توفیق تے طاقت ملے او ان دے کپڑے استعمال کریا کرو تاں جے اس دے ذریعے اللہ تانوں فرشتیاں دی شفاعت بھی عطا فرمائے گا تے مصطفیٰ دی سفارش بھی عطا فرمائے گا. اللہ دے پاک پیغمبر نے جناب والا کمل مبارک اوڑھ لے آوے. اللہ اللہ اس کمل نو اللہ فرماندے نے یا ایھا المدثر جس ویلے کمل اوڑے اے اما شاہ پاک جی منیا میں کالا کپ کالے اون دا بنیا کملے میرے محبوب پاک علیہ السلام نے اتے اوڑھ بھی لے آوے تے علیہ مرتن و مرحلون اس دے اتے تصویراں بھی بنیاں ہویاں نے. جتھے میں لے کے جانا چاہنا ان قریب وہ موضوع آ گیا تسی آکھو گے پتہ نہیں کروں کہ وے ساڈے نال جتھے تانوں میں پہنچانا چاہنا اوتھے پہنچن واسطے تھوڑا جہا ایرا تا مضبوط بننا پوندا نا. پھر اوتے دیوار سنگل ہو جائے تا تھلو 18 فٹ 18 انچ 16 انچ رکھ کے کھڑیے تا دیوار مضبوط راندی. میں مستری نہ میں اوان قوم دا انجے پہ دسداں حالات انج دے ہو سکدے مضبوطی ہوندی نا. میں خود ذمہ دار بندہ سارا جیڑا کوئی تسی فصل دا ڈنگر بچے دا سارا مینوں پوچھو مینوں
سے بھی معلوم ہے. ایک بیلی میرے نال بیٹھا ہویا فیصل آباد, مینوں پہ آدھا قاری صاحب تسی گڈی چلا رہے ہو پر تسی تھوڑا ایستا ایستا چلان. میں جنے موٹر وے تے ڈرائیور رہا, میں گڈی نو جہاز بنا کے چلاندا ہوں. میں کہ پہلی گل بندے دیا پترا بس جہاز بن ہی نہیں سکتی. ایک تو یہ گل ہے. دوسری گل اے وے میں آخیا اگر تو گڈی نو جہاز بنا کے چلا دیتا ہو سی, اج میں آخیا جمعے دا دن سیدھے چلے مسجد دے وچ, آج ممبر دے اتے بیٹھ کے تو میرے نمازی نو تقریر سناونی. قاری صاحب اے کام تا پھر تہاڈا ہی. میں کہ پھر ود گیا نا مولوی, بس تو گڈی چلا لینا تو میں بھی چلا. اے گل وکھری بس تو جہاز تے تیز بھجا لوے, میں بندیاں چلائی وینا چلا تے رہا نا جن جیا. میں کہ تو تقریر کر ہی نہیں سکدا. پھر دو کام, میں گڈی بھی چلا لینا تقریر بھی کر لینا, تو اکلی گڈی چلا سکدا تقریر نہیں کر سکدا. 10 ود وچ کون ہے؟ تسی بھی سبحان اللہ تا آکھ سکدے ہو نا. اللہ اللہ میرے عزیزان گرامی قدر مڈ پہ بنے نہ آؤ. میں موضوع قریب کر دیونا چاہنا وا, نالے مسئلے بھی عرض کردہ جا رہے ہیں. پتہ ہے چلیا میرے پاک پیغمبر نے کمل مبارک اوڑے آوے, اس کمل مبارک دا رنگ کیوے تے بنے ہویا کادے نالے. فرمایا اتے بنی ہویاں تصویراں کہ شہدیاں, فرمایا قضاویاں دیاں. قضاوہ جڑے کو پرانے بابے چاچے نا انہاں نو پتہ, نوجوان والے نو تا انہاں نو موبائلاں وچ پتہ با فلماں کتھوں بدل دیاں, انڈیا دی کتھوں. انڈیا وڈا دشمن ہے ساڈا تہاڈا تے فلم. کئی بیلی ایتھے پتر بھی بیٹھے ہو سن جنہاں دیاں فلم نویں ہوئی تے انڈیا دا گانا موبائل ضرور لئی بیٹھے. اتو ساڑی انہوں نے انجی بھی دشمنی ہوئے بھی ہندو مسلمان بھی نہیں تے ساڑا جناب بارڈر تے فوجاں بھی لگی ہوئیاں تے انہوں نال سنگت دا حالے وے. گڈی ویچ کیسٹ ہے تا انڈیا دی, سی ڈی دی ویچ فلم ہے تا انڈیا دی, تصویر ایکٹر چنگا لگ دا تا انڈیا دا. تے اتو انہوں نے ساڑی بغاوت تے دشمنی بھی بڑی وٹ کے. سمجھو میرے بھائیو, غور فرماؤ, عزتاں لیو, توجہ فرماؤ. عرض پیا کرنا وا کمل مبارک اتنا آلہ. فرمایا اتے بنی ہویاں تصویراں قضاویاں دیاں. قضاوے ہوندے جڑے اٹھاں دے اتے رکھ کے او دوویں پاسے این چھٹے ہوندے. پرانے ویلے لوگ شادیاں ویاواں دے وچ اس دے ایک پاسے دلہن نو بٹھا کے لے آندے تے دوسرے پاسے دولہا لمک کے آویں. مطلب ایک پاسے دلہن باندھی گئی, ایک پاسے اس دے سہیلی. جی میں آج ایسا ماحول بنایا گڈی دے وچ دوواں نو پیچھے اکٹھا کر کے بٹھا دیندے ہیں. اٹھاں دے زمانے پرانے ویلے چونکہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے ظاہری زمانہ کریم دے اندر اٹھ دے اتے قضاوہ بڑی اعلیٰ سواری ہوندی ہے. اس واسطے او جڑے قضاوے ہیں نا انہاں دیاں تصویراں اس کمل دے اتے بڑیاں ہوئیاں ہیں. ہون اے لازمی گل آ گئی کہ آج بھی بیلی تصویر سامنے بھی لاندا, چادراں اتے بھی, کمیزاں اتے بھی, سویٹراں جرسیاں اتے بھی, جڑے پینٹاں پاندن شہر وچ او پوری پینٹ صاف ہو سی. نکی جئی کسی کتے بلے دی, ہاتھی شیر دی, چیتے دی تصویر جڑی جیب لگی ہوئی ہو سی اس دی اتے انہاں ضرور لا دے. تے جڑے شہراں وچ انج ہوندا, ایتھے شاید نہ ہوندا ہو سی لیکن شہر وچ انج ہوندا بھائی نوجوان مسیتے آ بڑیا, داڑھی بھی منی ہوئی سے مچھاں بھی منی ہوئی ہے, حضور دا سچا غلام ہے, محبت ہے. آدھا میرے تو ود کے کو نہیں. چلو اے بھی ایک تا ماڑا کام ہویا لیکن چلو این مولوی دے پیچھے آن کے کھلو گیا, بزرگ آ گیا, بابا آ گیا. بڑا سختی دا دور آ گیا بھائیو. بزرگاں دا احترام ادب چٹی داڑی. میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا میرے عمر نو سد کے لے آؤ. حضرت عمر آئے تے ذرا دیر نال آئے. محبوب علیہ السلام فرمایا میرے عمر دیر بڑی لا دیتی ہے. آندا حضور ہویا انجے با میرے اگے اگے ایک بابا پیا چلدا ہے چٹی داڑی والا, میرا دل ہی نہیں منیا جی اس نو کراس کر کے اس دے اگے لنگ جاواں تے اس نو کانڈ ہو جائے, میں کدے بے ادب نہ ہو جاواں. فرمایا ویکھو او کیڑا بابا ہے؟ جس ویلے ویکھیا گیا تھا بابا یہودی ہے, مسلمان بھی نہیں. حضرت عمر اس دا بھی ادب تے حیا اتنا پیا کردا وے. اس دور نو بندہ کیڑے دور وچ شمار کرے کہ ہندو یہودیاں نال ساڈیاں سنگتاں ابے نال دشمنی.
ماں دے نال دشمنیاں، بھائیاں دے نال دشمنیاں، رشتہ داراں دے نال دشمنیاں۔ اللہ اللہ میرے عزیزان گرامی قدر غور فرماؤ، توجہ فرماؤ۔ عرض پیا کرنا وا کمل مبارک اوڑے اوے اون دا بنیا ہویا وے کالے رنگ دا کمل مبارک اللہ دے پاک پیغمبر نے اتے اوڑے اوے۔ اللہ اللہ تے سارے نالوں پہلے اون دا لباس اللہ کریم نے فرشتیاں نو پہنا کے بھیجے اوے جنگ بدر دے موقع دے اتے آئے نے۔ اللہ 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 پاک دے پاک پیغمبر نے اس کمل مبارک نو جدوں اوڑے جس دے اتے تصویر، مگر یاد رکھا ہے جاندار دی تصویر نہیں، کتے تے بلے دی تصویر نہیں، ہاتھی تے شیر دی تصویر نہیں، بندے تے بشر دی تصویر نہیں۔ ایک گل یاد رکھ لو، جس سینے تے کپڑے دے اتے اگر بندے یا جاندار دی تصویر، نمازاں لاکھ پڑھے نماز ہونی نہیں۔ مسیح تے جا بڑیا او جڑے باہر کشتے کریں دے نا بڑے بڑے، او باہر ادھر امریکہ والے پاس عیسائی بڑے بڑے جڑے مکے گھسنے بہت مار دیں، انہوں آدھیں ریسلنگ کر دیں، گھسنے مسنے، انہاں دیاں تصویراں ایتھے سینے تے چھپیاں ہویاں، اداکاراں دیاں تصویراں سینے تے لائیں، این مولوی صاحب دے پیچھے اللہ اکبر کی جیڑس مسیح تے ایہو جہا تصویر والا کپڑا پا کے بندہ آوے تے اس نو کوئی منع نہ کرے، ساری جماعت دی نماز کوئی نہ ہو۔ تے گھر دے وچ ساڈے پنڈاں تھاواں وچ کی ہوندا با جیڑا کوئی ساڈا رشتہ دار بھائی فوج وچ ہووے نا یا پولیس وچ ہووے اس دی تصویر اساں ضرور لینے ہاں۔ شادی ہوندی پہلے دیہاڑے دو تصویراں چھک کے ایک پاسے زنانی دی ایک پاسے بندے دی، او تصویراں تے ہی خوش نظر آندے انجے سارا زندگی لڑدے بھڑدے ہی رہندے۔ کیوں؟ غور فرماؤ کیوں؟ اللہ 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 دے محبوب علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر شوق نہ بنائی ہوئی تصویر رکھی ونجے اس گھر وچ رب دی رحمت والے فرشتے پرے چلے جاندے۔ تے جس ویلے رب دی رحمت والے فرشتے گھر وچ رہے نہیں، مت لڑائی تے جھگڑائی ہونویں اوتھے رحمت کیویں آ سکدی ہے؟ اللہ اللہ میرے عزیزان گرامی قدر آؤ ہونا گیا مقام دے ہوتے ایسا اللہ کمل میرے پاک پیغمبر نے اوپر اوڑ رکھے ہوئے ان نال بنے آتے کالے رنگ دا سونا کملے۔ ان عائشہ رضی اللہ تعالی عنہا حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے جس ویلے اتنی شانہ والا کمل اللہ دے پاک پیغمبر کریم علیہ السلام نے اتے اوڑ لے آوے وات کے کیتا وے جنے اماں جی پھر کی ہویا وے؟ فرمایا خارج النبی صلی اللہ علیہ وسلم اس کمل مبارک نو انج سوار کے تے کائنات نو بنان والے خدا دا سونا محبوب مصطفیٰ اپنے گھر دے وچوں باہر نکلے آوے۔ میں پچھو ویکھ دی رہیاں اللہ اللہ حضرت عائشہ پاک فرماندیاں نے میں تک دی رہیاں اللہ دا پاک پیغمبر کمل مبارک اوڑ کے باہر گیا وے وقت کی ہویا وے مسلم پاک دی حدیث فرمایا جا الحسن بن علی رضی اللہ تعالی عنہ فادخلہ ثم جا الحسین بن علی رضی اللہ تعالی عنہ فادخل معہ ثم جا فاطمة بنت محمد صلی اللہ علیہ وسلم فادخلها ثم جاء علی رضی اللہ تعالی عنہ فادخل معه ثم قال انما يريد الله تواڈے ذوق نو سلام شکر ہے تسا میرے پاک پیغمبر دی حدیث نو سن کے تے سبحان اللہ دب کے پیا دے۔ شیر میں پڑھ سکدا پر میں جان کے نہ پڑھدا نالے میرے نزدیک میں باقیاں نو سب نو سلام ہے میرے مسلک دا ہر خطیب افضل ہے ہر خطیب آلہ وے ہر پیر آلہ وے پر میں منت ضرور کرے نا بھائی شیر ایک شیر نو جی بندہ 10 تے 17 واری پڑھے
اس تے حضرت صاحب کو 10-7 منٹ تے لگ ویندے ہو سن نا اس 7 منٹاں وچ کدے ایک خدا دے قرآن دی آیت پڑھے ایک مصطفیٰ دی حدیث پڑھے بھاویں مولی ہے ہو تے بھاویں نہیں بھاویں بابے ہو تے بھاویں بزرگ ہو تے بھاویں جوان ہو ایک گل تا تساں آکھ سکدے ہو بس شعر پڑھن دی اہمیت زیادہ وے یا قرآن تے حدیث دی اہمیت زیادہ وے قرآن تے حدیث دی اہمیت زیادہ وے الحمدللہ میں پیارس کرنا وا مسلم پاک دی حدیث بھائی سکندر صاحب جی اللہ دے پاک پیغمبر دی حدیث پہ پڑھنا وا نالے غور فرمانا وے فرمایا محبوب پاک علیہ السلام ہونا گیا گل اصل دے ہوتے ایسا شانہ والا کمل اللہ دے پاک پیغمبر نے اوپر اوڑ رکھے آوے آج تو بعد ہن جس ویلے کوئی مولوی صاحب دھرتی دے ہوتے رہ کے یا ایوہ المدثر پڑھے گا نا تو انو انشاءاللہ اے ضرور فقیر یاد آئے گا با اس مولوی سانو اے دسے آوے با اے کمل حیا کے ہو جیا کمل دا رنگ مبارک کمل دی اتے تصویر قضاوے دی جاندار دی نہیں اللہ اللہ تے کمل اوڑ کے تے محبوب علیہ السلام نے کے کیتا وے خارج النبی اللہ دے محبوب علیہ السلام گھر مبارک چو باہر نکل آئے اللہ اللہ جس ویلے اللہ دا پاک پیغمبر سونا جیا کمل مبارک اوڑ کے باہر پہ آندا وے پھر سندا جا میرے سونیا بھائیا اللہ دا پاک پیغمبر کمل اوڑ بھی رہا وے مگر اپنی مرضی دے نال نہیں پیا اوڑدا کمل اوڑ کے کھڑا بھی ہو رہا وے مگر اپنی مرضی دے نال نہیں پیا کھڑا ہوندا خارج النبیو اپنے گھر انور وچوں باہر بھی پیا آندا وے مگر اپنی مرضی دے نال نہیں ہاں ہاں یا اللہ جی اے کدیاں مرضیاں دے نال فرمایا ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى فرمایا لوگوں میرا سونا پاک پیغمبر اپنی مرضی دے نال نہ کمل پہ اوڑ دے نہ کمل نو پہ سوار دے بلکہ کمل بھی میں خدا دی مرضی نال پہ اتے کردہ وے کمل دی حالت بھی میرا خدا اپنی مرضی دے نال مصطفیٰ نو پہ دس دا وے خارج النبیو کمرے مبارک وچو بار بھی مصطفیٰ خدا دی مرضی دے نال پہ آندہ وے محبوب پاک آ گئے باہر ہون اگے کی ہویا فرمایا ثم جاء الحسن بن علی محبوب علیہ السلام در انور چو نکلے تے مسجد نبی شریف وچ آئے تے ایک پاسو علی تے مولا تے حضرت فاطمہ پاک دے بڑے بیٹے حضرت حسن پاک دوڑ دے ہوئے آئے محبوب علیہ السلام نے اسے کمل نو انج کیتا فادخلہو اس پاسے حسن پاک نو اسے کمل وے چھپا کے اتو وات کمل دی چوم ماری یا ایوہ المدثر پھر کیا ہویا جڑے ثم جاء الحسین دوسرے پاسے حسین بڑا اعلیٰ مسئلہ دسن لگا دوسرے پاسے مولا حسین دوڑ دے آئے محبوب علیہ السلام نے اس کمل نو انج کیتا تے فادخل معاہو جتھے ہو حسن چھپے ہوئے نا کمل دے وچ انہاں دے نال ہی حسین نو بھی کمل وچ رکھیا اتو وات یا ایھا المدثر کمل بند وات کے ہویا ثم جاءت فاطمہ ایک پاسو حضرت فاطمہ آ گئیاں محبوب علیہ السلام نے اس کمل نو انج کیتا تے فادخلہا ان خاتون فاطمہ پاک نو می کمل دے اس پاسے لیا تے اتو کمل بند ثم جاء علی مولا علی آ گئے تے محبوب علیہ السلام انہاں نو می اس کمل وچ چھپایا تے فادخلہو انہاں دے نال انہاں نو داخل کر کے جس ویلے انج کمل نو اوڑیا نا واتوازیا ایوہ
المدثر الف لام نال لا کے میرے رب نے فرمایا او میرا سونا محبوب خاص خاص تے اللہ کمل اوڑن والے آ یا اللہ جی اے کمل خاص کیویں ہو گیا وے فرمایا یا اللہ جی عرض کیتا وے اس کمل نو کسے جولائے نے بنائے ہونا وے اس کمل نو کسے بڑھئی نے بنایا ہونا وے اس کمل نو کسے کپڑے بنان والے بندے نے بنایا ہونا وے ایک کپڑا ایک کمل کسے بندے نے اپنے ہتھاں دے نال بنایا ہوئے گا یا اللہ اس دے نال دے کمل پتہ نہیں کتنیاں لوگاں نے استعمال کیتے ہوونگے اس دے نال دیاں کملاں دے اندر بڑے بڑے زمانے دے عمراء بھی آئے ہوونگے بڑے بڑے مشراء بھی آئے ہونگے بڑے بڑے صدراء بھی اس دے نال دیاں کملاں وچ آئے ہونگے فرمایا ہاں مگر اے جیڑا کمل خاص ہے میرا اللہ خاص کیوں ہو گیا وے فرما اس واسطے اس کمل دے اندر آن والا میرا مصطفیٰ جو افضل تے اللہ وے او ویکھو تا صحیح کمل اس واسطے خاص ہے اے دے اندر آن والا علی المرتضی بھی خاص ہے اس کمل دے اندر آن والا حسن مجتبی بھی خاص ہے اس کمل دے اندر آمن والی فاطمہ الزہرا بھی خاص ہے اور جس کمل دے اندر اے 5 تن جمع ہو گئے نے میں رب اس قسم اس کمل دیاں قسمہ کھا کے دسنا چاہنا وا لوگوں نہ اس کمل جیا کائنات دے اندر کوئی کمل ہو سکتا ہے نہ اس کمل دے اندر چھپن والے علی المرتضی جیا کوئی مرتضی ہو سکتا ہے نہ اس کمل دے اندر آمن والی فاطمہ الزہرا جی کوئی زہرا ہو سکتی ہے نہ اس کمل دے اندر آمن والے حسن مجتبی جیا کوئی حسن مجتبی ہو سکتا ہے نہ اس کمل دے اندر آمن والے حسین سید الشہداء جیا کوئی سید الشہداء بھی نہیں ہو سکتا المدثر دلوں کو یاد رکھو اے کمل اتنی شانہ والا اس واسطے بنے آوے اس دے اندر میرا مصطفیٰ جیڑا آیا وے اس مصطفیٰ جیا کائنات دے اندر اور کوئی مصطفیٰ بھی ہو سکتا یا رسول اللہ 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 تھکتا نہ ہو گئے بھائیو الحمدللہ ویسے کام کار آ رہا ہوں جو ڈنگر بچے والے بندے انہوں نے واپسی دا فکر تا ضرور پہ گیا اسی اندر بنن دا کھرلی پٹھے دا ٹائم اے بالکل ویڑا قریب ہے بہرحال میں جڑی گل تو انہوں سنامنی او بھی قریب ہے اچھا آکھو سبحان اللہ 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 میرے عزیزان گرامی قدر فرما المدثر کمل خاص ہو گیا وے اگلا مسئلہ علماء دی موجودگی دی اندر میں اے عرض کرنا چاہنا ماں پتہ اے چلیا اس کمل دے نال دا اور کوئی کمل نہیں ہو سکدا اے دے اندر آمن والیاں دے سانی اور کوئی سانی نہیں ہو سکدا مگر مسئلہ اے دسنا میں پیارے بھائی ہو با محبوب علیہ السلام کمل اندر اوڑ کے نکلے باہر حدیث پاک اے پہ کہندی بھائی جس ویلے محبوب علیہ السلام بھائی غلام مصطفیٰ صاحب آئے نا باہر حدیث آندی بس ثم جاء حسن بن علی اس سے ویلے ایک پاسو حسن مجتبی بھی دوڑ دے آئے اس سے ویلے حسین سید الشہداء بھی دوڑ دے آئے اس سے ویلے سید فاطمہ الزہرا بھی آ گئیاں اس سے ویلے مولا علی المرتضی بھی آ گئے سوال اے وے سنیوں بھائی محبوب علیہ السلام نو تا اندروں کمل اڑا کے خدا نے باہر بھیجے ہوئے اے جڑے 4 تن اپنے گھراں وچ موجود ہے انہاں نو کیویں پتہ لگا وے با مصطفیٰ کمل اوڑ کے مسجد تے آ گیا وے اسی بھی گھروں نکل چلیے بندہ نصوی صاحب سوال حضرت صاحب با انہاں 4 تناں نو کس دسیا اے جو اپنے گھر موجود اللہ اللہ پھر اے معلوم ہویا جس ویلے پوچھنے آنا اے فاطمہ الزہرا توانوں کی میں پتہ لگا وے کہ تواڈے جد مولا تواڈے والد گرامی محبوب مصطفیٰ باہر تشریف لے آئے نے تے مولا علی توانوں کی میں پتہ لگا ہے فرمایا حسن سونیا توانوں کی میں پتہ لگا وے حسین سونیا توانوں کی میں پتہ چلے آوے فرمایا سانو انج پتہ لگا وے کہ جس ویلے دے محبوب مصطفیٰ دے گھر
دے وچوں اسی پھیرا پا کے واپس مڑ گئے ہاں. خدا نے سانو اے علم عطا فرما چھڈیا وے. مصطفیٰ گھروں باہر آیا وے. خدا نے مصطفیٰ نو کمل اڑا کے باہر بھیجیا وے. سانو کمل وچ چھپن واسطے بھی اسے خدا نے اطلاع فرما کے باہر بھیجیا وے. اے دسن واسطے جو چلو گھروں نکلو تے کمل دے وچ چھپ جاؤ تاں جے تانوں چوں تناں نو بھی میں خدا اس کمل وچ چھپا کے تے انج کر دیاں جویں نبیاں رسولاں پیغمبراں وچوں اور کوئی میرے مصطفیٰ جیسا نہیں ہو سکدا. کائنات دے عام انساناں وچوں 3 خلیفیاں تو علاوہ ساری کائنات اندر تواڈے جیا کوئی عام بندہ بھی نہیں ہو سکدا. نال اے بھی ثابت کر چھڈیا کہ لوکی آندے نے اللہ دے محبوب علیہ السلام نو دیوار تے اورے تے پرے ادے تے ادے دیاں خبراں. فرمایا او محبوب مصطفیٰ دا تا شان ہی ودھیرا وے. محبوب مصطفیٰ دی آل دا حال اے وے. مصطفیٰ ادھروں گھروں نکل دین انہاں نو اپنے اپنے گھراں وچ علم اللہ عطا فرما چھڈدا وے. آ گئے کمل دے وچ گئے چھپ. اللہ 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 اللہ. جس ویلے کمل وچ چھپے نا محبوب علیہ السلام اس گل تے بھی غور فرمان. اس حدیث نو بیان کون کر رہی ہیں؟ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں میں ویکھیا پھر محبوب پاک علیہ السلام انج کر دین کدی سجا پاسا کمل دا انج کر کے ادھر ویکھ دین کدی پھر اس پاسو کمل نو چوک کے ادو ویکھ دین پھر اتے ویکھ دین. اللہ اللہ او محبت والے سبحان اللہ اچا کو. محبوب علیہ السلام کمل دے سجے پاسے مڑ کھبے پاسے پھر اللہ پاک دی طرف پہ تک دن یا اللہ یا رسول اللہ اے کے وے. فرمائے اے اس واسطے وے کہ میں اس ادھر بھی ویکھ رہا ماں تے کھبے پاسے بھی ویکھ کے دسنا اے چاہنا ماں تے اتے تاں ویکھنا ماں خدا میرے وال تک دا وے. قد نرا تقلب وجہک فی السماء. رب دیاں رضاواں میرے والاں دیاں نے. رب میری صورت تے میرے چہرے نو تک دا وے تے سونا میں مصطفیٰ جس ویلے خدا کو برکتاں لے لینا وا پھر میں کھبے تے سجے اس واسطے ویکھنا وا کہ خدا تک دے مصطفیٰ نو. مصطفیٰ تک دے فاطمہ الزہرا نو. خدا تک دے مصطفیٰ نو. مصطفیٰ تک دے علی المرتضی نو. خدا ویکھ دے مصطفیٰ نو. مصطفیٰ ویکھ دے حسن مجتبی نو. خدا ویکھ دے مصطفیٰ نو تے مصطفیٰ ویکھ دے حسین سید الشہداء دانوا. اے دسنا اے چاہتا وے کہ خدا سونا علم تے فضل مصطفیٰ نو عطا فرما رہے وے. اگے جس نو علم چاہی دے علی دے دروازے تے آئے اس نو علم مل جائے گا. اور تمچو پاک دامنی تے طہارت چاہی دیے فاطمہ الزہرا دے دروازے اتے آوے. 56 سالہ دا بھائی تے نوجوان اگر عزت عظمت لینا چاہے کدی حسن مجتبی دے دروازے تے آوے کدی حسین سید الشہداء دے دروازے تے. اللہ اللہ لاجپال لجپال یقیناً پیر سیال پیارس کرنا میرے بھائیو. جس ویلے سارے تن کمل دے اندر آ گئے محبوب علیہ السلام ادھر تے ادھر اللہ فرماندا وے میں ویکھنا مصطفیٰ وال. مصطفیٰ ویکھدا وے انہاں 4 تناں وال. تک معلوم ہی ہویا کہ خدا سونا اپنی بارگاہ وچوں سارے خزانے مصطفیٰ نو عطا فرماندے نے تے مصطفیٰ کمالات اپنے انہاں 4 تناں نو عطا فرما کے پھر فرماندے ہن جس نو جیڑا کمال چاہی دوے انہاں 4 تنہ دے نال محبت کردہ جائے میرا خدا علم بھی عطا فرمائے گا انہاں دے صدقے فضل بھی عطا فرمائے گا. اللہ اللہ تے عرض پیا کرنا اس حدیث نو بیان کون کر رہی ہیں؟ حضرت عائشہ تو صدیقہ. آپ فرماندیاں میں دوواں چیزاں نو پئی تکنیاں. ایک اے پئی ویکھنیاں کہ اے جڑا کمل مبارک سونے نے اوپر اوڑے آوے اس کمل دے اندر میرا مصطفیٰ کیڑا سونا پیا لگدا. ایک فرماندیاں میں اس شے تے غور کیتا.
ہائے ہائے اے لوکی بیاہ دن اگے میرے تو پہلے بھی حضرت صاحب بیان فرما رہے ہیں گل واقعی انجار جڑے سنگی بیلی آلے پاک نال بہت زیادہ پیار دا دعویٰ فرمان دیں نا تے نال آدن جنے حضرت عائشہ تو صدیقہ دا انہاں نال تعلق تے استغفر اللہ عداوت تے دشمنی ہے یا صحابہ پاک دا انہاں نال تعلق کوئی نہیں او غور کرن اگر میرے پاک حضرت ام عائشہ تو صدیقہ پاک سلام اللہ علیہا نو انہاں چار تنہ نہ محبت نہ ہویا تب میرے بھائی صاحب میرے بزرگوں کدی بھی اما عائشہ تو صدیقہ انج نہ تھی جو کمل اوڑ کے مصطفیٰ باہر نکلے آوے او دے اندر علی پاک نو چھپایا آوے او دے اندر فاطمہ پاک نو چھپایا آوے او دے اندر حسن پاک نو چھپایا آوے او دے اندر حسین پاک نو چھپایا آوے اے حدیث حضرت عائشہ تو صدیقہ دا ساڈے تک پہنچاون تو بعد ثابت ہو جاندا وے کہ جویں علی المرتضی دا مقام حق کے جویں فاطمہ الزہرا دا مرتبہ حق کے جویں حسن مجتبی دی شان حق کے جویں حسین سید الشہداء دا مقام حق کے انجہار انہاں جڑا تعلق ام عائشہ تو صدیقہ دا او کل بھی حق کے آج بھی سچے کل بھی پاک جیڑا دنیا تے کوئی تو انو آکے دسے اس نو استقابو رہو میرے او بھائیو کہ انہاں آپس اندر انہاں لوگاں دی دشمنی تی عداوت نہیں ہے بلکہ اے سارے لوگ جویں مصطفیٰ کو جدا نہیں انجہار حضرت ام عائشہ تو صدیقہ پاک نو انہاں نال بے حد محبت تے پیارے اللہ اللہ ایدے ہوتے گل کریے تے گل مکان والے پاسے چلیے میرے تبرانی پاک دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر موجودن ایک دن تے صحابہ پاک آگئے حضرت ابو بکر صدیق پاک نو پہ آدن بس تساں سوال کرو ہوندانا تعلق ایک بندے دا جی میں کوئی نال بندے ایک دوسرے نو محترم حضرت صاحب نو گل کرنی ہوئے یا میں نو کو جا اخوانا ہوئے با اس نو آکھو جی ہن تقریر جان چھوڑے اے اخوانا پہ جائے تو بندہ ادو آسیب حضرت صاحب ذرا اس نو کو پرچی لکھ کے دے دیو تو نو پرچی میں پہلے ہی بس چاہ کرا اچھا بس میں مقامن آنا ویسے بھی الحمدللہ تو انو تھکاونا نہیں نالے آپ بھی میں کہتے ہیں شامی تو بعد بھی پتہ نہیں تھے کدھر قریب قریبی پھر بیان ہے تی اللہ پاک کرے خیر عرضے پیا کرنا میرے بھائیو توجہ فرماؤ کہ حضرت ابو بکر صدیق موجودن تبرانی شریف دے اندر حدیث ہے اللہ دے پاک پیغمبر موجودن صحابہ پاک حضرت ابو بکر صدیق دے کرنے لگے آدن یا حضرت جی ذرا پوچھ کے دسائے فرمایا کہ جنے حضور پوچھنا اے وے جو رب کولو رحمت لینا چاہیے رب کولو فضل لمنا چاہیے رب کولو برکت خدا دی قسم برکت دے لفظ حدیث دے فرما عرض کیتا جی اللہ کولو برکت لمنا چاہیے تا کیا کریے حضرت ابو بکر صدیق نو صحابہ نے آکھیا ابو بکر صدیق نے بارگاہ مصطفیٰ دے اندر سوال پہنچایا امام تبرانی فرماتا میں محبوب مصطفیٰ علیہ السلام نے اے نہیں آکھیا با مینوں تا دیوار دے پرے دا پتہ کو نہیں میں کے دس انج نہیں آکھیا الحمدللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے ابو بکر صدیق کہ آدن جنہیں حضور مینوں انہا تو ہڈی بارگاہ وچ وکیل گھتے آوے آدن با تسا پوچھ کے دسو کہ اللہ کو لو فضل لویے تک کے دے جائیے رب کو لو رحمت لویے تک کے دے جائیے رب نو منانا ہوئے تک کے دے جائیے رب کو لو برکت لویے تک کے دے جائیے رب کو لو عزت لویے تک کے دے جائیے رب کو لو شرف لویے تک کے دے جائیے رب کو لو کمال لویے تک کے دے جائیے رب کو مراتب تے درجات لویے تک کے دے جائیے ابو بکر کی تا سوال میرے مصطفیٰ نے ابو بکر نو جواب دیتا فرما میرے ابو بکر انہوں دس جنہوں فضل چاہی دے کمال تے رتبہ چاہی دے اور تا فاطمہ الزہرا دے دروازے تے جھک جاون مرد سارے مل کے علی المرتضی دے دروازے تے جھک جاون حسن مجتبی دے دروازے تے چلے جاون حسین سید الشہداء دے دروازے تے ٹر جامن جی انہاں چار تنہا ہاتھ جا دیتے مصطفیٰ دی سفارش بھی او دے نالے سونے خدا دی محبت بھی اڑا دے نالے یہ نہ سنگیاں دی آپس سے جو اندھی دشمنی ابو بکر صدیق فٹ آدے یا رسول اللہ میرے دیں اشارہ کرو انہاں چار نو کے آدے ہو سکتے ہیں نا بابا حضور مگر میرے پاک پیغمبر نے خدا دی قسم اج نہیں کیتا تے میرے آقا ابو بکر صدیق نے بھی اج نہیں کیتا جو آکھیا ہوئے حضور ایک پیا تھے ہو پتہ چلیا
ابو بکر صدیق دا کیتا بھی ایوے کہ رحمتہ دیندہ خدا ہے، دلوانتا مصطفیٰ ہے، اور انہاں دی بارگاہ وچ وسیلہ بندا علی المرتضیٰ ہے، حسن مجتبیٰ ہے، حسین سید الشہداء ہے، تے فاطمہ الزہرا ہے۔ الحمدللہ انہاں سب دا آپس وچ بھی پیار۔ آخری روایت کوٹ کر کے گفتگو بس کرنا، شیعہ سو سنگی بھی نظر آ رہے ہیں، میں چہریاں تو سیاںنا 14 سال میں پڑھیا دوسرے بیلی۔ اے میرے بھائی غلام مصطفیٰ نے کل لکھیا بھی ہے 14 سال میں دیوبندیاں تے بھابیاں کوڑ پڑھیا، جی میں ہون نہیں ریکارڈ ہو رہی، ہون نہیں کسے ویلے میں سپاہی صحابہ دا صدر بھی رہا، جی میں ہوندہ ادھے تو آڑے میں چھوڑے بڑے پٹا، شکر کرو میں ادھے ہی آگے۔ اللہ اللہ آخری گل پیا کرنا، شیعہ دی کتاب ہے، ملا باقر مجلسی ہے، 45 جلدان دی کتاب ہے۔ سنیاں نو میں اس واسطے بھی پریشان ہو جانا، بس ساڑھیاں لوکاں کتابی اعتبار نال بھی کم بہت بہت کیتا۔ میرے آقا امام اہل سنت اعلی حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ رضی اللہ تعالی عنہ نے 1000 نال زیادہ کتاب تحریر فرمائی، لیکن بہرحال شیعہ دا عظیم مجتہد کتاب بہار الانوار جلد نمبر اول صفحہ نمبر 100 پاسا سجا لینڈ دی نمبر 23 اتھے اے گل موجود ہے۔ اچھا کہ نہ لیا کتاب دا؟ استاد لکھن لگے، سبزاد اے بچہ دا لکھن لگا تو انو چیتے ہو گیا کہ نہ لیا کتاب دا؟ بہار الانوار۔ اے سارے مولوی صاحبان پہ بول دیں، انہاں دا ذوق ہوندا دوسرے بندے تا بہار الانوار۔ ایک مولوی صاحب سرگودے چ میں نے کسے فون کیتا با جناب تسی ایک کتاب دا کو حوالہ دے کے گئے ہوتے، اس دا کہ نام ہے؟ میں انہوں 3 باری لکھوایا تسکین الاتقیاء فی حیات الانبیاء، اس بندے دے پتر نو نہ ہی نہ لکھنا۔ اتوادر مقصودی گل او کردہ یار جیڑی پتہ نہیں کتھوں پڑھ کے آندہ، اور سارا کچھ موجود ہے کتاباں میں، جی تھوڑے جی جستجو کریے تو لب پوے، جی 4 تقریرہ رٹ لویے تو تسی بھی پیسے چنگے دے سٹو شیرہ دوڑیاں تے پھر مولوی محنت کے کرنی۔ بہرحال چلو مینوں انہاں مخالفت نہیں، میرے سار دے تاجر پر جیڑی گل ہن باپ اگر خدا نہ خواستہ غلطی تے ہوئے تا پتر دا کام میں ہاتھ بن کے ابے نو آکھ سکدا وے ابا جی مہربانی کرو۔ علماء میرے سار دے تاجن، لیکن میں اے تے ضرور علماء نہیں خطبہ، علماء تو علماء ہی ہوندے، خطبہ میرے سار دے تاجن، مگر میں بات بھی آدم مہربانی کرو میرے مسلک دی خدمت قرآن تے حدیث دے مطابق کرو، یا پھر معتبر ترین روایات تے حدیث دے مطابق کرو۔ عرض پہ کرنا شیعہ دی معتبر ترین کتاب نام اس بہار الانوار جلد نمبر اول صفحے دا نمبر کتنا دسیا؟ الحمدللہ 100 روپیے تو 100 نمبر تے پاسا سجا وے لین دا نمبر 23 تے 23 سیدھی سیدھی زبان۔ میں نے ویسے 7 زبانہ سوکھیاں آوینیان 3 باری میں ایم اے کیتا، جس ویلے 3 باری میں ایم اے واسطے گیا نا وائیوا ہوندا، ایک پڑھے لکھے بھائی بھی موجود ہو، وائیوا ہوندا جس ویلے پروفیسر سامنے بہ کے بندے کو انٹرویو کریں دین، میرے کو انہاں 15 سوال کیتے ہیں، ایک آیا وہابی، ایک آیا دیوبندی، ایک آیا شیعہ۔ میں نے اتھے بھی دکھ ہویا بس سنی اتھے بھی کوئی نہیں۔ میں نے حضرت جی سوال کیتے 15، اے آپ دی محبت میرے رب تے میرے شیخ کریم دا پیار محبت محبوب علیہ السلام دی نظر شفقت مہربانی ہے۔ 15ویں سوال تو بعد دیوبندی اٹھ کے مینوں آدا آپ اس سیٹ پہ آ جائیں، میرے آن سیٹ تے آ جا۔ میں آگیا بھامیں انعام چاہی دے تامی تیری سیٹ تے میں نہیں آندہ۔ اللہ اکبر۔ گل پہ کرنا شیعہ سنگیہ دی معتبر ترین کتاب صفحہ نمبر بھی 10 اتنے لکھیا۔ ایک دن آخری روایت ہے، ایک دن حضرت امام حسین پاک آگئے، ایک گل تو پہلی باری انشاءاللہ میرا خیال ہے کہ تو انوب تھوڑے تک پہنچ رہی ہو سی۔ حضرت امام حسین پاک آگئے، حضرت ام عائشہ تو صدیقہ بھی آگئی ہیں۔
رضی اللہ تعالی عنہ آخری گزارش ہے تے آ کے بیٹھ گئیاں محبوب علیہ السلام نے امام حسین نو انج اٹھایا ہویا وے حضرت عائشہ تو صدیقہ موجودن حضرت عائشہ پاک ایک نظر سونے مصطفیٰ پاک نو تکدیاں دوسری نظر جیڑا گود دے اندر حسین سید الشہداء وے اس نو تکدیاں تے میری اماں عائشہ تو صدیقہ طیبہ طاہرہ پاک نے سوال کر کے دنیا والے نو دس چھڑے ہوئے کہ میرے دل دے اندر آل نبی نہ عداوت نہیں میرے کولو آل نبی دا بغض نہیں میرے اماں پاک نے سوال کیتا یا رسول اللہ بڑے غور نال پہ حسین نو ویکھ دیو فرمایا میری عائشہ جیڑا کم میں پہ کرنا ماں اوہ کم تا تو بھی پہ کرنی ہے دس تو کیوں پہ ویکھنی ہے اماں عائشہ عرض کر دیا یا رسول اللہ میں نو حکا بتاوے میں اس واسطے پہ ویکھنی ہے کہ جدرے نظرہ مصطفیٰ دیا ہو جاندیا نے اسے پاسے نظرہ سونے خدا دیا ہو جاندیا آقا میں اس واسطے پہ تکریہ میں نو معلوم ہے حسین دے اندر ایسی کوئی گل ضرور ہے جیڑی توانو پسند ہے تے جیڑی شاید توانو پسند ہے وہ عائشہ تو صدیقہ نو پسند ہے عرض کر دیا حضور حسین نو تکن تے کوئی ثواب بھی لب دے کہ نہیں دب کے آنکھو سبحان اللہ حالانکہ میرا پروگرام یہ ہے میں تو انہوں زور لا کے تقریر نہیں سناؤں پر وقت بھی بندے دا اپنے آپ تے کنٹرول لئی نہیں رہندا میں عرض پہ کرنا محبت دا ایک انداز ہوندا او دے وچ بندہ اکثر اچھا بول ویندا میں اچھا عرض کردار جا رہا حضرت امی عائشہ پاک عرض کر دیاں یا رسول اللہ حسین پاک دا ذکر کریے تو بندے نو ثواب لبدا کہ نہیں سارے حسین پاک دے ذکر وچ ہی آئے انہاں آکھو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر دی بارگاہ وے تے حضرت عائشہ تو صدیقہ پاک پہ عرض کر دیاں یا رسول اللہ کریم جی اگر بندہ حسین پاک نو تک کے اس دے اتے اللہ اگر اتھے روک کے ہور بخاری مسلم ترمذی نسائی سیاہ ستہ دی حدیث کوڈ کر دے ماں میرے پیارے و بھائیو میرے پاک پیغمبر فرماندے نے المرو ما من احبا تابعا جیڑا بندہ دنیا تے رہ کے جس جیسیاں دعما کرندے اگلے جہان اللہ اس نو اس دے نال اٹھاوے گا ہن اگر اس حدیث دے اتے غور کریے تا سمجھ آندے حسین نو ویکھن والا میرا مصطفیٰ وے حسین نو یاد فرمان والا میرا مصطفیٰ وے حسین نو یاد کرن والے محترم وی نے حسین نو یاد کرن والے سادات تے علماء تے آپ جوان تے بھائی تے بابے تے چاچے نکی عمرہ دے پتر وی آج حسین پہ کرنے آ میرا مصطفیٰ وی حسین پہ فرماندہ وے فرما ہن ساڈا حسین تے مصطفیٰ دا حسین آکھنا اگرچہ زمین و آسمان والا فرق ضرور ہے مگر اس لین دے اندر تاسی بھی آ جاواں گے فرم المرو ما من احبا اسی اس واسطے حسین دیاں جو ساٹے پاک پیغمبر نے حسین نال پیار کیتا ہے اسی بھی پیار کرنے آ فرمایا او میرے حسین نال پیار کرنے والے آ میریاں اداماں تے قربان تے واری جان والے آ یاد رکھ یا رسول اللہ کی جی فرمایا جیڑا جدے نال پیار کر دے اگلے جہان او دے نال ہوئے گا پتہ چلیا حسین نہ پیار کرنے والا اگلے جہان حسین دے بھی نال ہوئے گا تے میرے حسین دے نال دا پیار میرے آقا مصطفیٰ نے فرمایا وے جیڑا بندہ حسین دے نال پیار مصطفیٰ دیاں سنتا سمجھ کے کرے گا اگلے جہان اللہ اس نو دامن حسین سید الشہداء دے اندر بھی جگہ تا فرمائے گا تے دامن محمد مصطفیٰ دے اندر بھی جگہ عطا فرمائے گا حضرت عائشہ پاک پہ آندیاں حضور بندہ حسین دا ذکر کرے تے ویکھے تا ثواب محبوب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک باری حسین آکھے سنیو ہائے ہائے فرمایا جیڑا ایک باری حسین آکھے اللہ اس نو ایک مقبول حج دا ثواب عطا فرماتا ہوئے ایک باری حسین سارے ہن تسی حاجی ہو گئے ہو پر اصل حج تا وہی ہوندا جیڑا بندہ اتھے جائے ثواب حج دا مل جاندا فرمایا جیڑا ایک باری حسین آکھے آکھو یا حسین ہاں اسا ہائے حسین والے نہیں واہ حسین یا حسین آکھو واہ حسین یا حسین
اچھا آنکھو واہ حسین یا حسین. میرے آقا حسین پاک دی عظمتہ نے فرمایا جیڑا بندہ ایک باری آکھے اے میری عائشہ جیڑا ایک باری حسین نو ویکھے ایک باری حسین دا ذکر کرے میں مصطفیٰ پہ دسنا وا میرا رب اس نو ایک حج دا ثواب. اما پاک عرض کر دیا حضور حج کیڑا؟ فرمایا انج سمجھ لوے کہ اس بندے نے اپنے ابے دے نال نہیں دادے مامے تے چاچے نال نہیں علاقے دے امیر نال نہیں اس حسین دا ذکر کرنا تے اس حج دا ثواب ملے گا کہ بندہ او سمجھے اس نے حج بھی کیتا ہے تے حج بھی میں محمد مصطفیٰ دے نال رہ کے کر چھڑے آوے. اتنا اللہ حج المختصر. حضرت عائشہ پاک عرض کر دیا حضور یہ کوئی 2 باری تک ہے یہ کوئی 2 باری حسین آکھے. فرمایا عائشہ اس نے 2 حجاں دا ثواب. عرض کیتا حضور جی 3 باری آکھے. فرمایا 3 حجاں دا ثواب. ہائے ہائے 4 5 6 7 80 تے 90. خدا دی قسم ہے اے روایت ملا باقر مجلسی پہ لکھ دے حضرت عائشہ صدیقہ نے 90 باری بارگاہ مصطفیٰ وچ پوچھیا یا رسول اللہ جیڑا حسین حسین آکھے 90 باری عائشہ تو صدیقہ نے پوچھیا ہے. مصطفیٰ نے جواب دے کے فرمایا عائشہ 90 باری جیڑا حسین آکھے رب اس نو میرے میں مصطفیٰ دے صدقے نال 90 مقبول حجاں دا ثواب عطا فرما دے وے. او میرے او بھائیو او میرے او سجڑو اس تو اے بھی معلوم ہویا ذکر حسین بھی حق ہے ذکر حسین بھی سچے ذکر حسین بھی عبادت ہے ذکر حسین نال ثواب لب دے ذکر حسین نال عبادت دا ثواب ہے. آخری جملے نے تے جے پھر اے منیا ذکر حسین کرن نال حج دا ثواب ہے ذکر حسین بھی حق ہے. جیڑے مصطفیٰ نے حسین نو ذکر کرنا تے حجہ دا ثواب عطا فرمایا ہے اس مصطفیٰ دی شان بھی حق ہے. اور جس عائشہ نے اے سوال کر کے ثواب لے کے دیتا وے اس اما عائشہ دی شان بھی حق ہے سچے. وآخر دعوانا